حضور دی عزت دا خیال آ جائے، دل وچ گزر جائے، تے اللہ تو انہوں بھی بخش دے گا۔ حضرت موسیٰ علیہ السلام دے زمانے چ ایک یہودی سی، آپ دا امتی، اتنا بڑا گناہگار کہ موسیٰ علیہ السلام دی نماز جنازہ نہ پڑھائی، انہوں انج سٹوا دیتا باہر، اللہ دی طرف وہی آئی، انہوں غسل دے کے جنازہ موسیٰ علیہ السلام خود پڑھان۔ موسیٰ علیہ السلام عرض کی تھی، یا اللہ ایدہ تا گواہی کوئی نہیں اس دی نیکی دا، ایدہ بڑا بڑا بدکار سی، فرمایا موسیٰ سب کچھ تھا لیکن اس دن ایک دن تورات کھولی اور سامنے میرے نبی کا نام آیا لفظ محمد، اس نے چوم کر آنکھوں پر لگا لیا تھا۔